سلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا دی بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. دعا ہے اللہ پاک اج دا سبنا دا اس بابرکت پر رونق محفل دے اندر بیٹھنا، منتظمین دا اہتمام کرنا، علماء کرام دا تشریف لے آنا، قائدین مرکزیہ اور یوتھ فورس دے شاہین و شہباز، محترم بھائی بلال صاحب، پیارے بھائی اسماعیل صاحب اور دیگر رفقاء اس مسجد دی انتظامیہ، اللہ پاک سب دی حاضری، محنت، کاوش، محبت اللہ قبول کر کے ذریعہ نجات بنا دے. بہت جلد انشاءاللہ شیر پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ تھوڑے سامنے ہونگے. اللہ تمام علماء دی حفاظت فرمائے. میرے ذمہ عنوان ہے بیٹی کی عظمت.
میں انتہائی اختصار نال چند باتاں تھوڑی نظر کرنا چاہنا۔ اللہ پاک شرح صدر کر کے صحت نال حق سچ بیان کر کے تھوڑے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ دور جاہلیت کے اندر لوگ بیٹیاں تو انتہائی نفرت کرتے سن اور نفرت بھی آخر والے درجے والی، اتنی نفرت کہ سکا باپ اپنے ہاتھ نال اپنی بیٹی نو گڑا کھود کے سٹ کے زندہ دفن کر دینا سی۔ عورت نو تے اس دور دے اندر بھیڑ بکڑی اور جانور دی طرح سمجھا جاتا سی۔ ایتھے کریم آقا حضور تشریف لے آئے نے، عورت نو تحفظ ملیا ہے، شان ملیا ہے، وقار ملیا ہے۔ ماں دی صورت اندر، بیوی دی صورت اندر، بہناں دی صورت اندر اور بیٹی دی صورت اندر، میں اس طرح کہاں کہ عورت جس روپ اندر بھی ہوئے، ماں ہوئے تے اللہ پاک نے بیٹیاں نو باڈی گارڈ بنایا ہے، خدمت گزار بنایا ہے۔ بیوی ہوئے خامد نو باڈی گارڈ بنایا ہے، بہن ہوئے بھائی نو باڈی گارڈ بنایا ہے، بیٹی ہوئے تے اللہ پاک نے باپ نو محافظ اور باڈی گارڈ مقرر کیتا ہے۔ اے وقار، اے عظمت اور اے تحفظ کائنات دے اندر عورت نو اسلام نے دیتا ہے۔ دیگر مذاہب دے اندر آج بھی عورت نو بالکل ان سمجھو استعمال کر کے تے ردی دی ٹوکری دی اندر آج بھی لوگ معاملات کر دے۔ بیٹے اللہ پاک دی نعمت نے اور بیٹیاں اللہ پاک دی، جنہوں پتہ ہے وہ بولے، بیٹیاں اللہ پاک دی رحمت دیا نے۔ اس دور دے اندر بھی ایسے خاندان ہے نے جڑے چند مرلیاں دی خاطر، کو کلے مربع تے زمین دی خاطر بیٹی تو نفرت کر دینے کہ سانو ہن اپنی جمع پونجی تھی دی وجہ تو اگلے کر دینی پائے گی، تھی دے دینی ہے، بیٹی نو ٹور دینا ہے، حق دیندیاں دل نو ہول پیندے نے تے بیٹی تے حق دا ڈاکو بن جاندا ہے۔ نمازی بڑا میں وابی تے میں سنی تے میں دیوبندی تے میں فلاں تے فلاں، مگر جدوں بیٹی تے حق دی واری ہوندی ہے نا، بہنا دے حق دی واری ہوندی ہے تے پھر سب کچھ ختم ہو جاندہ ہے تے بہت بڑا قبضہ گروپ بن کے بیٹھ جاندہ ہے۔
ਡਾਕੂ ਤੇ ਚੋਰ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ। آئیے بڑی محبت نال اج دا پیغام سنیں گے۔ میں انشاءاللہ تہاڈی نظر کرنا ہے، جیڑا بندہ بیٹیاں نال پیار کردا ہے، محبت کردا ہے، اللہ واسطے تربیت کردا ہے، پھر دینی کرانہ دیکھ کے نکاح کردا ہے، پھر بیٹی نو اودا حق دیندا ہے، اللہ پاک اس بندے نو کی انعام دیندا ہے؟ بڑی محبت نال غور کرنا ذرا۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ ساؤنڈ بڑا کمال ہے۔ اب جڑی آخر تے ذرا واہ لمبی لہرے کٹا دو، ہاں باقی ٹھیک ہے۔ مینوں انہاں دی آواز آوے ذرا سبحان اللہ دی، تاں مینوں ذرا ان سمجھو میرا پیٹرول ہے، میرا نہیں سارے علماء دا ہی۔ اللہ اکبر، غور کرنا محبت نال۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان دا جاواں۔ بڑی محبت نال اس مقام دے ترجمے دے غور کرنا۔ فرمایا او دنیا جہان دے لوگو، للہ ملک السماوات والارض۔ فرمایا زمین و آسمان دا نظام چلان والا اللہ ہے، زمین و آسمان دا مالک اللہ ہے، زمین و آسمان دا خالق اللہ ہے، اللہ تے کلا ہے۔ میں اج کواں عقیدے دی دعوت، اللہ اکبر، بیٹے عطا کرن والا اللہ ہے، بگڑیاں بنان والا اللہ ہے، ڈوبیاں تارن والا اللہ ہے، وگڑے سوارن والا اللہ ہے، مشکل کشائیاں کرن والا اللہ ہے، حاجت روائیاں کرن والا اللہ ہے، بیٹے دین والا اللہ ہے، بیٹیاں دین والا اللہ ہے، عزت دین والا اللہ ہے، شفاواں دین والا اللہ ہے، رزق دین والا اللہ ہے، اللہ تے کلا ہے۔ غور رکھنا محبت نال ذرا، او جنوں چاہے پتر دے دیندا ہے، جنوں چاہے او بیٹیاں عطا کر دیندا ہے، جنوں چاہے پتر بھی دے دیندا ہے تے دھیاں بھی عطا کر دیندا ہے۔ اے میرے رحمان دیاں تقسیماں نے، اے اللہ پاک دیاں مرضیاں نے، اے میرے رحمان دیاں
عطاواں نے اے میرے رحمان دی دینے او مالک جنوں چاہے دے دیتا ہے او رحمان او رحیم او داتا ہے او علا کل شیء قدیر. غور کرو محبت نال ذرا ویندے نہیں دے آسے پاسے نظر دوڑاؤ نہ ذرا سوڑیو. اللہ پاک دیاں مرضیاں نے کتے میرے رحمان نے جناب والا کھانو لبدا کوئی نہیں پہننو چجدا لبدا کوئی نہیں گھر دے اندر غربت نہیں غربت کھاتے پاکڑے تے اللہ پاک نے 10 دیاں پتر عطا کیتے نے اور رحمان نے او دیاں تقسیماں تے کئی ایسے بھی جوڑے ہیں نے ساری ساری عمر لنگ جاندی ہے ترلے لیندیاں ڈاکٹراں دے بوئیاں تے تکے کھاندیاں حکیماں طبیباں دے دروازیاں تے تکے کھاندیاں دوائیاں کھاندیاں نسخے استعمال کردیاں ساری ساری عمر لگ جاتی ہے. اللہ پاک نے دولتاں دا مالک بنایا ہے میرے رحمان نے گڈیاں تے کاراں دا مالک بنایا ہے بڑے زمیناں تے جائیداد مکان پلاٹ دکاناں دولتاں دی ریل میرے نوکر جا کر گھر دے اندر لگے پھر دیڑے اللہ نے سب کچھ دیتا ہے. اللہ اکبر. بہو جی کہن والے تے ہے اللہ مالک مالک کہن والے تے ہے اللہ اکبر سونے ہو پر مرضیاں میرے رحمان دیاں بابا کہن والا نہ کوئی اللہ نے پوت دیتا ہے تے نہ کوئی دھی عطا کیتی ہے. اے میرے رحمان دیاں مرضیاں نے فرمایا یا ابو لمن یشاء اناث وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ. جنوں چاہے پتر دے جنوں چاہے ہو بیٹیاں عطا کر دے اللہ دیاں مرضیاں نے. میرا رحمان چاہے بڑے بڑے ولیاں نو محروم کر دیندا ہے او رحمان چاہے تے بڑے بڑے علماء نو محروم کر دیندا ہے. میرا رحمان چاہے تے نبیاں نو محروم کر دیندا ہے. میرا رحمان چاہے تے اپنے خلیل نو 80 سال تک محروم کر دیندا ہے. او دیاں تقسیماں او دیاں مرضیاں نے. اللہ اکبر. غور کرو نا محبت نال. اور کتے مینوں یاد آئے آؤ میں تانوں ایک سید دی گل سناواں. حضرت سید عبد الغنی شاہ رحمت اللہ علیہ کاموں کیے مرکزی مسجد حضرت شاہ جی جناب والا لوگ دوروں دوروں دعاواں کران واسطے اوندے نے. شاہ دی دعا کرو نا اللہ پاک شفاواں دے دے. شاہ جی دعا کرو نا اللہ پاک پتر دے دے. شاہ جی دعا کرو نا اللہ پاک دھیاں دے دے. شاہ جی دعا کرو نا اللہ پاک برکتاں پا دے. دنیا دعاواں کران واسطے ہوندی ہے. اللہ اکبر. تے جمعے دا ویلے حضرت شاہ جی منبر تے بیٹھے نے تے مسجد کھجا کھج بھری ہوئی ہے دنیا بیٹھی ہوئی ہے تے شاہ جی جمعہ پڑھا دینے پہ جمعہ پڑھا دیا قرآن دی اس آیت تے پہنچے نے پڑھ دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور
شاہ جی نالے قرآن پڑھی جاندے نے تے نالے اکھاں ڈلدیاں نے پیاں نالے اکھاں وچوں آنسو نکلدے نے تے انجا آسماناں دی طرف نگاہاں اٹھائیاں نے فرماندے نے مولا تیریاں مرضیاں نے اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو اینو پتر ہی پتر عطا کیتے نے اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو اینو تھیاں ہی تھیاں عطا کیتیاں نے اے میرا ایک ویر بیٹھا ہے اللہ تو اینو پتر بھی دتے نے تھیاں بھی دتیاں نے ایک سید ہے جنوں نہ کوئی پت دتا ہے تے نہ کوئی دھی دتی ہے مولا تیریاں مرضیاں نے اللہ اکبر یخلق ما یشاء یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ دیاں مرضیاں اور دیاں دیوے پت دیوے اس دی رضا او کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا اور دیاں پوتیارو موتی انمول نے اے سارے اختیار میرے اللہ کول نے اے اختیارات دا مالک میرا رحمان کتے می پائی جاندائے کتے جناب والا اے جناب رون دے مجبور کر دیندہ ہے کتے دولتان دے اولاد کوئی نہ کتے بکھائیں تے جناب اولاد دیا لینا لگانے دھیان کرو محبت نہ سنیو اے اللہ پاک دی دین غور کرنا جڑا جان دے ہو میں پہلا دسے آئے کہ پتر اللہ پاک کی نعمت نے بیٹیاں رحمت نے پر بیٹیاں میرا رحمان انہوں دیندہ ہے جدے تے مان ہوئے جدے نال پیار ہوئے جدے نال محبت ہوئے اللہ پاک اس بندے نو بیٹیاں عطا کردہ ہے رحمت بنا کے عطا کردہ ہے تیاں رحمت ہویا کردیاں نے غور کرو نا میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا دنیا والو کائنات دے لوگو فرمایا بیٹیاں تو نفرت نہ کریا کرو بیٹیاں نو پسند کریا کرو بیٹیاں نال پیار کریا کرو بیٹیاں نال محبت کریا کرو بیٹیاں نال الفت کریا کرو حضور فرماتے نے بیٹیاں نو اللہ نے رحمت بنایا ہے تواڈے واسطے رحمت بنایا ہے انہاں نال پیار کریا کرو انہاں نال محبت کریا کرو میرے پیغمبر دے کول ایک بندہ بیٹھا ہے انجے دا پتر آیا ہے انہیں اپنے بیٹے نو سینے نال لایا ہے انہیں متھا چومیا ہے تے اپنی گود اندر بٹھا لیا ہے تھوڑا جا وقت گزرے ہے تے اس بندے دی بیٹی آ گئی ہے بیٹی آئی ہے تے نے جناب اس طرح پیار نہیں کیتا اوے محبت نہیں کیتیاں این ذرا جلا کے کر کے بٹھا لیا میں قربان مدینے والے تو میں قربان اس سونے نبی تو میں قربان اس مکی مدنی سرکار تو میرے نبی نے ویکھی ہے حضور نو جناب والا ایدہ معاملہ پسند نہیں آیا میرے پیغمبر فرماندے نے فرمایا میرے لاگے پہن والیا اور جویں پتر نال پیار کرنا ہے جویں بیٹے نال پیار کرنا ایویں بیٹی نال بھی پیار کرنا ایویں اپنی دھی رانی نال بھی محبت کرنا اور جانتے ہو سنو جلال پور پٹیاں تے رہن والے ہو اور میرے معزز بزرگوں تے ساتھیوں تے چھوڑے دیرو دور ننگل سننا ذرا آج تے دور دے اندر بھی دنیا پتر
پتر کر دیے، پتر میرا وارث بنے گا، پتر میری پگ نو سنبھالے گا، پتر بڑا پیٹ میرا سہارا بنے گا، پتر میری لاٹھی بنے گا، پتر مینوں لئی پھرے گا۔ بیٹیاں تے اگلے گھراں دیاں نے، دھیاں تے اگلے گھراں تے ٹر جانیاں نے۔ اج تے دور دے اندر وی دنیا ایویں کر دی ہے، پر اساں ویکھیا ہے باپ بڑا پیٹ آ گیا ہے، ماں بڑا پیٹ چلی گئی ہے، رات دا ٹائم ہے، ماں نو کھنگ لگ گئی ہے، پتر نو کھنگ لگ جائے، ادھر جنابے والا باپ نو کھنگ لگ جائے، پتر اپنے کمرے چوں باہر ہوتا ہے تے آ کے آندا تینے بد پرہیزیاں کر دیو، رات نو کھنگ کے ساڈی نیند بھی خراب کر دیو۔ اینی گل کہہ کے تے اندر چلا جاندا ہے، اے اپنے بچیاں نو لاگے نہیں آن دیندا، جراثیم نہ لگ جان، انہاں نو بیمار بچے نہ ہو جان، مگر جان رہے اور جنہ تیاں نو سمجھ لے اگلے گھراں دیاں مہمان نے، ہاں اینا ٹر جانا ہے، پر تو نہیں جاندا اور بیٹیاں ماں باپ دے سائیں سال لیندیاں نے، بیٹیاں بڑا احساس کر دیاں نے، اور بیٹیاں ماں باپ دا بڑا خیال کر دیاں نے، بیٹیاں اپنے باپا دے قدم چوم جاندیاں نے، بیٹیاں اپنی ماما دے قدم چوم جاندیاں نے، اور بیٹیاں اپنے ماں باپ کی خدمت کر جاندیاں نے، اور بیٹیاں اپنے ماں باپ نال الفت کر جاندیاں نے، اور ماں نو کھنگ لگ جائے، بیٹی ساری رات سوندی نہیں، باپا دی طبیعت خراب ہو جائے، بیٹی نو پتہ لگ جائے صحیح دور بیٹھی ہوئے تے پاویں راتوں رات پہنچ جاندی ہے، اپنے باپا کول پہنچ جاندی ہے، میرے باپا بیمار نے، اللہ اکبر نو بیٹی کیا جاندا ہے، اور بیٹی یہ کر کے محبتاں کر دی، اور سونے ہو بیٹیاں والے ہو اور پیار کریا کرو انہاں دیاں رانیاں نال، محبت کریا کرو انہاں نال، عقیدت کریا کرو انہاں نال، انج پیار کریا کر جویں میرے نبی نے پیار کیتا ہے، جویں حضور محبتاں کر گئے انج پیار کریا کر، غور کرنا محبت نال کرا۔ آؤ میں تانوں ایک حدیث سناواں، جیڑا بیٹیاں نال پیار کردا اللہ پاک نو انعام کی دیندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں عطا کیتیاں نے، 3 دھیاں دتیاں نے، محبت کردا ہے، پیار کردا ہے، بیٹی دا خیال کردا ہے، تعلیم و تربیت اہتمام کردا ہے، نکاح دا بندوبست کردا ہے، اللہ اکبر، بیٹی نال انج کر کے محبت کردا ہے، اللہ پاک اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے۔ انج کواں اللہ پاک بیٹیاں دا کر کے او دے تے جہنم دے درمیان دیوارا بنا دیندا ہے، پردے بنا دیندا ہے اللہ پاک۔ اگلی حدیث سننا ذرا محبت نال، میرے پیغمبر مدینہ ہے، نبی پاک بیٹھے نے، اللہ پاک سب نو تھاواں وکھائے، آمین تے آکھو نا اللہ اکبر۔ میرے نبی بیٹھے مدینے دی رات ہوندی، مینوں لگدا تسی ہنے تھک گئے ہو، اجے تے بیان ہونا ہے پیچھے، اچھی کہو سبحان اللہ۔ جڑا حضور دا نوکر آیا ایک کری سجی بان ٹوک کے کہے سبحان اللہ، تے جڑا نبی پاک دا حبدار آیا تے جدا دل کردا میں مکہ بھی ویکھاں مدینہ بھی ویکھاں، دوویں باواں چوک کے کہو سبحان اللہ۔ گھبرانا نہیں، لنگر پیچھے تیار تہاڈا انتظار کر رہا ہے، پر مولویاں جان چھڑنی اساں تہاڈی تے پھر تہانوں لبنا ہے۔ اللہ غور کرو محبت نال ذرا، مدینے دی رات ہوندی محفل ناچ ہوندی، اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی،
مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی رات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی رات ہوندی اگلی گل سن کے دل بڑا جی محبت نظر آقا آقا خود امام ہوندے آقا خود امام ہوندے دھیاں کو لئی دے نہیں بیٹیاں نو دئی دے نے اللہ پاک نصیب اچھے کرے لے جا اے میرے والوں میں بیٹا مدینے دی رات ہوندی جنہیں میں نو دینے نا پتران دے ہاتھ کلو ہی آپ دیو دھیاں کو نہیں میں لیندا مدینے دی رات پاوے لکھ دیو للاں گا تحفہ قبول کرانگا مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی رات ہوندی جملہ بڑا کمال دے تڑبڑا دے آقا خود امام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے سارے لاکھے جڑا مدینے والے دا غلام آیا کہے سبحان اللہ اور جڑا روٹی لئی آیا بالکل نہ بولے جڑا اللہ لئی آیا جو کہ کہے سبحان اللہ اللہ اکبر محبت نہ تڑپنا دی محبت نال پیار نال آقا خود امام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی صبح دی نماز ہوندی ادھر آواز نہیں ہے جے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی اندر کھڑی اے جماعت ہوندی اللہ اکبر غور کرنا محبت نال ذرا اللہ پاک تانوں سانوں اکٹھیاں مکہ دکھائے مدینہ دکھائے اللہ اللہ غور کرنا محبت نال ذرا میں جڑی گل پیا کرنا میرے پیغمبر تشریف فرمانے حضور پاک دے دیوانے بیٹھے ہوئے نے بڑی پیاری جی محفل لگی ہوئی ہے بڑی پیاری جی مجلس لگی ہے تے میرے پیغمبر فرماندے نے فرمایا اور میرے دیوانے ہو فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں عطا کیتیاں نے فرمایا پیار کر دے محبت کر دے اپنی بیٹی دی تربیت کر دے دینی گھرانہ میں کیوں دا نکاح کر دیندا ہے حضور فرماندے نے فرمایا اللہ پاک اس بندے نو جنت عطا کرے گا اللہ پاک اس بندے نو جنت دا حقدار بنائے گا میں قربان جاواں میرے پیغمبر نے اے پیار کیتا ایک دیوانہ ایک نوکر اے جناب والا برآمدہ سنے ایک سن کیا جس بندے نو اللہ نے 2 بیٹیاں دتیاں نے کیا اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا حضور فرماندے نے فرمایا دیوانے اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا تے ایک دیوانہ اور بولی ہے ہولے ہولے چلتا حضور دے قدمہ ٹیا گیا تے آمدہ سونے اے
تو سن کیا جنوں اللہ پاک نے ایک بیٹی دیتی ہے کیا اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا میرے نبی نالے مسکراندے ہونگے تے نال آپ فرماندے نے ہاں دیوانے اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا پتہ لگا اور بیٹی ایک ہوئے بدلا جنت بیٹیاں دو ہون بدلا جنت بیٹیاں تین ہون بدلا جنت بیٹیاں چار ہون سات ہون 10 ہون بدلا اللہ پاک نے جنت بنایا توجہ کرنا محبت نال ذرا اتوں بھی بڑی گل سناواں میں تانوں ذرا اللہ اللہ پیار کرنا اپنی بیٹی نال تے جنت کمال ہے پیار کرنا اپنی بیٹی نال تے جہنم تو اپنے آپ نوں بچا لے پیار جگر جویں مدینے والے نے اپنی بیٹیاں نال کیتا ہے انج پیار کر لے حضور نے کیویں کیتا ہے میں تینوں دساں ذرا حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے فرماندیاں نے جدوں کتے زہرا نے اپنے بابا نوں ملن واسطے آنا نا سیدہ فاطمہ حسن و حسین دی ماں میرے نبی پاک دے جگر دا ٹکڑا حضرت فاطمہ اپنے بابا نوں ملن واسطے آندیاں نے حضرت ماں جی عائشہ فرماندیاں نے حضور پاک نے اپنے دوویں بازو لہرا لیندے نے آپ کو گل کردے نے مرحبا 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 میری نور نظر آ گئی ہے میری زہرا آ گئی ہے میرے جگر دا ٹکڑا آ گئی ہے آج تیرے بوئے تے بہن آ جائے باپ فوت ہو گیا ہے ماں فوت ہو گئی ہے تیرے دروازے تے بہن آ جائے اللہ اکبر ویکھ کے متھے وٹ پا لینے مہنگائی دا دور ہے اپنا ٹبر پالیے کہ جڑی اپنے بچڑے لے کے آ گئی ہے اینو پالیے ایو گلاں کردی ہے دنیا اللہ اکبر اور ہن تے بیٹیاں نوں اوندیاں ویکھ کے کئی باپ بھی متھے وٹ پا لیندے نے اللہ اللہ پر میں تیرے سامنے حضور دی گل پیا کرنا وا میرے نبی ہے جناب بالا مرحبا مرحبا میری نور نظر آ گئی ہے میری فاطمہ آ گئی ہے توجہ کرنا ذرا محبت نال جیتانا فاطمہ حسنین دیو مائے جیدانا سونا نے کدھر گئے جیدانا فاطمہ حسنین دیو مائے رحمتہ دی اچھائے حسنین دیو مائے جیدانا فاطمہ حسنین دیو مائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگوں خود جان ہے محمد محمد دیڑی جائے محمد دیڑی جائے حسنین دیو مائے جیدانا فاطمہ سونا لے بھائی نوں بلاؤ لگدا روٹی کھان ٹر گیا جیدانا فاطمہ حسنین دیو مائے جیدانا فاطمہ حسنین دیو مائے رحمتاں دی اچھائے حسنین دیو مائے اللہ اکبر غور کرنا محبت نال ذرا بڑے پیار نال پہلا دسیا میں تانوں نال یاد کرتے جایا دے پہلا دسیا پتر کون دیندا ہے
دھیاں کون دیتا ہے؟ بولو تے صحیح نا اللہ پاک عطا کرتا ہے پھر میں تانوں دسیا ہے بیٹیاں اللہ پاک دی رحمت ہویا کردیاں نے بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے تو باتاں تیسری گل نے تانوں دسیں گے اللہ اکبر جڑا بندہ بیٹیاں نال پیار کرتا ہے اللہ پہلا انعام دیندا ہے میرا رحمان ہوندے تے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے چوتھی گل یہ دسی جڑا بندہ بیٹیاں نال پیار کرتا ہے اللہ پاک انہوں جنت دا حقدار بنا دیندا ہے جڑا جنت دا حقدار بن جائے انہوں ہور کی چاہیدا ہے اللہ اکبر مگر ہاں سانو ایک چیز اور بھی چاہیے او کیڑی ہے اسی جنت جا کے بھی اس چیز دے متلاشی رہاں گے او چیز کیڑی ہے آ میں تانوں دساں اساں جنت جانا ہے ضرور جانا ہے انشاءاللہ جانا ہے انشاءاللہ جانا ہے پر اس جنت جانا ہے جس جنت حضور دا ساتھ بھی ملے حضور دا دیدار بھی ملے اساں اس جنت جانا ہے انشاءاللہ جانا ہے اللہ سب نو نصیب کرے غور کرو نا او کیویں ملے گا جنت تو ملے گی حضور دا ساتھ کیویں ملے گا حضور دا دیدار کیویں ملے گا اے بھی بال میرے پیغمبر نے دل چھوڑیا ہے علماء بیٹھے ہوئے نے دھیان کریا دے محبت نال کرا میرے نبی پاک فرماندے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں دتیاں نے ہاں دو بیٹیاں عطا کیتیاں نے فرمایا محبت کرتا ہے بیٹی نال پیار کرتا ہے بیٹی دی تربیت کرتا ہے بیٹی دا نکاح کرتا ہے بیٹی نو حق دیندا ہے بیٹی دی وجہ تو دکھ آتا ہے تے صبر کر جاندا ہے اللہ اکبر جان دیو جس معاشرے تو سی گزر رہے ہیں اور بیٹیاں والیاں نے بڑے دکھ نے بڑیاں بڑیاں ازمائشاں تے بڑے امتحان نے اللہ اکبر پہلے نمبر تے دنیا رشتہ ویکھن ہوندی ہے 100 نقص کڈ کے جاندی ہے 100 عیب کڈتے نے لوگ پھر اس تو بعد اگر رشتہ طے ہو جائے پھر لمبیاں لسٹاں سامنے رکھ دتیاں جاندیاں نے ہمیں جہیز میں یہ بھی چاہیے ہمیں گاڑی چاہیے ہمیں اے سی چاہیے ہمیں پلاٹ چاہیے ہمیں مکان چاہیے ہمیں یہ چاہیے تو وہ چاہیے تو فلان چاہیے پھر لسٹ تیار ہو جاتی ہے سانو اساں برات لے کے آنا ہے تے کھانے اندر آ نہیں جے بنانا آ ڈش بنانی جو ساڈی نک نہ لگا دے آڈے اسی اینے براتیے لے کے آواں گے تے جان دیو دنیا آ جاتی ہے لوگ آتے بھی نے دھیاں والے والوں کھا بھی جاندے نے تے لوگ عیب بھی کڈ جاندے نے کھائی بھی جاندے نے تے اے بھی کہی جاندے نے تے اے کھانا ٹھیک نہیں بنیا اس کھانے تے فلاں کمیاں نے اس کھانے تے فلاں لوگ سے اللہ نوجوان آئے بزرگ آئے میں محبت کی گل کر لگیا وا جانے جدوں کسے دے بوئے تے کھانے کھان جاویں تے خدا را عیب نہ کڈیا کر نقص نہ کڈیا کر اللہ اکبر تو نہیں جاندا اے ایک ٹائم دا کھانا تو کھانا ہے پیا پر تینوں نہیں پتا ایک ٹائم دا کھانا بنان تے پیچھے کو بڈھے باپ دی کمر جھک گئی ہے ایک بندے نو چٹے آ گئے نے اللہ اکبر تو تے چند لقمے لا کے تیرا نیا پا کے ٹر جانا ہے پر تینوں نہیں پتا کہ دے پیچھے پوری زندگی دا خون پسینہ ہے پوری زندگی دی کمائی لگ گئی ہے اللہ اکبر اس وقت دھیاں والیاں نو ایویں نہ تڑپایا کر ایویں نہ ستایا کر اللہ اللہ اور ایڈو بھی بڑا امتحان ہویا کردا سونیو ادھر جناب والا بناتا گئی نکاح پڑھ لیا گیا ہے ہن مٹھائیاں پئیاں چلدیاں نے ہن مبارکاں پئیاں چلدیاں نے ہن کھانے پہ چلدے نے سارے دے چہرے تے مسکراہٹاں نے ہر بندے تے چہرے تے ہاسے نظر آتے نے پے ہر بندے راضی راضی نظر آتا پیا مگر جان جی بیٹی دا نکاح ہے لوک
रोंदा है, दुख दुख रोंदा है। आजो दे जिगर दा टुकड़ा पिछड़ जाना है, आजो दे जिगर दा टुकड़ा उहदे तो दूर हो जाना है। अल्लाह अकबर। लोग कहते ने बड़ा चौधरी है, दुनिया कहती है बड़ा जीदार बंदा है, ये बड़ा नवाब बंदा है, बड़े दादे दिल का बंदा है, ये बड़ा पहलवान बंदा है, इनू कदे रोंदे नहीं वेखिया, इनू कदे आंसू बहांदे नहीं वेखिया। लोग बड़ा बड़ा कुछ कहते ने, मगर जान है अज बेटी नू तोड़न लगिया है बड़ा चौधरी बंदा है, पर बेटी नू तोड़न लगिया है। रुसदी दा वक्त है ते बेटी दे सिर ते हाथ रखदा है ते बेटी नू सीने नाल लादा है ते सबर ते बंदर टूट जांदे ने, अखां डुल पैंदियां ने। धी रानी नू सीने नाल ला के ते रो पैंदा है ते बेटी आंदी है बाबा आज क्यों रोते हो? बाबा आप ही तो कहा करते थे मेरी बेटी इज्जत से बेटी की डोली उठ जाए मुझे इत्मीनान हो जाएगा। बाबा आज मैं जा रही हूँ, बाबा बाबू का बेड़ा छोड़ के जा रही हूँ, मैं मां का आंगन छड़ के जा रही हूँ। बाबा आज क्यों रोते हो? ते बाप रो के अपना बेटी दसा ते की ना दसा बेटिए, जिन्ने जोगा सा मैं हर चीज तेरे पीछे भेज दी है। मैं दौलत जिन्नियां दे सकता सा, दुनिया का सारो समान जिन्ना दे सकता सा, मैं सारा कुछ दिता है, अपने तो वध के दिता है। मैं जो जो कुछ दिता है मैनू कख नहीं होया, मैं दिल नहीं छड्डिया। पता नहीं की गल है बेटीए, अज मैं तैनू तोड़न लग्या वा ते दिल हार बैठा वा, दिल छड्ड बैठा वा। बेटीए तैनू तोड़न लग्या वा, मेरे दिल नू जिवें कुल होण लग पिया है। अल्लाह अल्लाह। इन्हां मौकियां ते बड़े बड़े नवाब भी रो पैंदे ने, बड़े बड़े जीदार भी रो पैंदे ने। बेटियां बेटियां अल्लाह अकबर, इन्हां दी मोहब्बत ही ऐसी होया करदी है। इधरों जनाबे वाला रुखसत हो लगी है ते बहना कह लगी मेरे वीर नू बुलाओ, मैं वीर नू जांदे मिल जावा, मेरे वीर नू बुलाओ। ए ओ वीर जेड़ा रोजाना आके झिड़का मारदा है, जेड़ा रोजाना आके गालियां भी कट देंदा है। मेरा जूता पालिश नहीं किया, मेरा नाश्ता रेडी नहीं किया, मेरा ड्रेस प्रेस नहीं किया, मेरा फलाना काम नहीं किया, मेरा बिस्तर नहीं लगाया। हाँ यदि बहना सब कुछ कर दी है, फिर भी कदे कदे बहना नू झिड़का भी मार देता है, बहना नू गालियां भी कट देता है। लड़ता ही रहता अपनी बहना नाल, तरह तरह के ताने भी मार देता है, तरह तरह के मेने भी मार देता है। अज बहना ने आख्या वीर नू बुलाओ, मेरा वीर किधर गया है? इधरों वीर नू लभया गया है, एक नुक्कर ते लग के रोता है पिया, एक कोने ते लग के रोता है पिया। बुलाया गया है तेनू तेरी बहना पे बुलाती है, रोंदा रोंदा आया है। अल्लाह अकबर। बहना ने आख्या वीरा जिन्नी देर नहीं लड़ता रहा है, अज क्यों रोना है पिया? अज ते मैं टुर चली अज ते मैं चली जाना है, अज क्यों रोना है? रो के आंदा बहना ओते लाड प्यार दियां लड़ाइयां साना डा रही है, इवें लगता है रौन के नाल लै चली है, इंज लगता है घर तो बाहर ही नाल लै चली है। अल्लाह अकबर। जान दो बेटियां वालियां लिए बड़ा मुश्किल जा वेला हुंदा है। हाँ हाँ अल्लाह पाक ने फर्ज बनाया है, पर जान ने इम्तिहान भी बड़ा वड्डा है। फिर अगों नहीं पता कि बेटी नाल की सलूक कीता जाना है, बेटी नाल किवें दा बर्ताव कीता जाना है। मैं इंजन दे वाकयात भी सुन चुकिया। बाप अपनी बेटी नू फुल्लां दी तरह जनाबे वाला पालदा है, पोसदा है, जवान करता है।
انہیں کدی اپنی دھی چڑک بھی نہیں ماری، انہیں اپنی بیٹی نو کدے جنابے والا دبکا بھی نہیں ماریا، کدے انہیں غصہ بھی نہیں کیتا۔ بیٹی منہ کڑ دیے تے باپ بھی کر لوں گونیا کر دینا ہے۔ اللہ اکبر، کھانا کھانو دل نہ کرے، شامہ پہ جان، بابا مجھے نہیں پتا میں تو پیزا کھاؤں گی، بابا مجھے نہیں پتا مجھے فلاں ہوٹل پہ لے چلو، بابا مجھے فلاں ریسٹورنٹ پہ لے چلو۔ باپ تھکیا بھی آیا ہوئے تے بیٹی نو نال لے کے ٹر پیندا ہے۔ اللہ اللہ تے جان نے گھر دی اندر تیر چڑک مار دے تے سدھی شکایت لے کے اپنے بابا کو چلی جاتی ہے۔ بابا مجھے بھائی نے یہ کہا، بابا مجھے بھائی نے یہ کہا تو فلاں کہا۔ باپ کہندا خبردار میری دھی رانی نو کوئی کچھ نہ کھے، اے میری پراؤنی ہے، اے میری مہمان نو کوئی کچھ نہ آکھے۔ اللہ اکبر، مگر جان ہے اگلے گھر چلی گئی ہے، اے جناب سسرال اندر چلی گئی ہے۔ ہن منظر بدل گئے، ہن حالات بدل گئے نے۔ اے او بیٹی ہے جڑی اپنے بابا دے ویڑے پھلاں دی طرح جوان ہوئی ہے۔ اللہ اکبر، سو نخرے، سو نخرے کھانے اندر، سو نخرے شاپنگ اندر، سو نخرہ دا ہر معاملے اندر باپ اٹھاندا دے آئے، باپ برداشت کرتا رہے ہے۔ ان سسرال کی آئی ہے تے اینو جنابے والا خامن تانے تے میں نے مارتا ہے، بڑا بڑا کچھ کہندا ہے، یہ کیا دیا تیرے بابا نے، یہ کیا کیا تیرے بابا نے، اے کی دیتا ہے تیرے ماں باپ نے، تینوں فلاں چیز دا پتہ نہیں، تینوں فلاں کم دی عقل نہیں، تینوں فلاں نہیں ہوندا تے فلاں نہیں ہوندا۔ سو تانا مجد ہے، سو مینا مجد ہے۔ اللہ اکبر، تے کدے کدے خامن گالیاں بھی کٹ دینا ہے۔ اے سب کچھ ڈر جاندی ہے، پتہ ہی کدے واسطے، اپنے بابا دی عزت رکھن واسطے، اپنے بابا دی سفید داڑھی دی خاطر، اپنے بابا دی پگڑی دی خاطر سب کو ڈر جاندی ہے۔ کدے جنابے والا چڑک بھی نہیں سی ڈر دی، انہیں خاون تھپڑ بھی مار دے وے تے وہ بھی ڈر جاندی ہے، وہ بھی برداشت کر جاندی ہے۔ انہوں کھانا پسند نہیں ہوندا تے بابا نو کہندی ہے بابا میں نہیں کھاؤں گی، بابا مجھے یہ لا کے دونا، بابا فلاں لا کے دونا۔ ہن خامت دے ویڑے آ گئی ہے، کئی دن کھانا ہی نہیں کھاندی، انہیں کدے گلہ ہی نہیں کیتا، انہیں کدے شکوہ ہی نہیں کیتا۔ اللہ اکبر، سب کچھ ڈر جاندی اپنے بابا دی عزت واسطے۔ اللہ اللہ، اپنے بابا دی لاج رکھن واسطے سب کچھ برداشت کر جاندی ہے۔ مینوں ایتھے گل یاد آندی ہے بھئی میں تہاڈی نظر کرنا چاہنا، کچھ سال پہلاں دی گل ہے، میں جناب والا ایک مسجد دے اندر نکاح پڑھا لگیا ہاں۔ اے خود میں اپنی گل تانوں سنانا پیا، میں نکاح پڑھا لگیا ہاں، ادھروں جناب والا جی آ گئے، رشتے دار آ گئے نے، دلہا صاحب بھی آ گیا ہے، دلہے دا پیر بھی آ گیا ہے، ادھروں جناب والا دلہے دا باپ بھی بیٹھا ہے، دلہن دا باپ بھی آ کے میں گیا ہے۔ تے میں جیڑی گل پوچھنا وا، دلہا نہیں بولدا یا دلہے دا ویر بولدا ہے یا دلہے دا باپ بولدا ہے؟ میں ایک سوال کیتا ہے، میں دوجا کیتا ہے، میں تیجا سوال کیتا ہے، دلہا نہیں بولیا، او دے رشتہ دار یا ویر بولدا ہے یا باپ پیا بولدا ہے۔ میں بڑا حیران ہویا، میں آکھیا اینوں کیوں نہیں بولن دیندے، اینوں بھی تے کچھ جواب دیندے ہونا، اے کیوں نہیں بولدا؟ دلہے دا ویر اٹھی آئے، انہیں کہا مولوی صاحب میں 2 منٹ وقت پہ ہونا، میں تھوڑا کوئی گل کرنا چاہنا وا۔ اللہ اکبر، ادھر ویکھو، اہلاً و سہلاً مرحبا۔ ماشاءاللہ، بڑی گل ہے۔ حضرت شیر پاکستان، شیر اہل حدیث، حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب تشریف لینے تے میری ہمیں منٹاں دی گل رہ گئی ہے۔ ہاں حضرت جناب شاعر اسلام عبدالوہاب صدیقی صاحب، محترم مرتضی وڑیچ صاحب، اللہ ماشاءاللہ
توجہ کرو جی ماشاءاللہ ہن تے رونق لگ گئی ہے تے اپنی گل مک گئی اللہ پاک اج دی حاضری قبول فرما جی توجہ کرنا میں گل نو سمیٹنا چاہنا مکانا چاہنا اللہ اکبر غور کرنا محبت نال ذرا میں جڑی گل پیا کرنا اللہ اللہ میں جناب والا نکاح پڑھان لگیا ہاں جڑا سوال کرنے پے دلہا صاحب نہیں بولدا میں کہ اینو بولن دیو نا ادھروں جناب والا دلہے دا ویر اٹھیا نے کہ 2 منٹ وقت دیو مینوں سیڈ تے لے گیا آندا مولوی جی اے میرا ویر نہ بول سکدا ہے تے نہ سن سکدا ہے گونگا بھی ہے تے بہرا بھی ہے میں بڑا حیران ہویا تے میں جناب والا لڑکی دے والد نو بلا لیا میں سیڈ تے کر کے پوچھیا اے دسو تہاڈی لڑکی تہاڈی بیٹی ٹھیک ہے نا اس باپ نے آکھیا جی بالکل ٹھیک ٹھاک میں کہا تہاڈے علم دے اندر اے لڑکا بول نہیں سکدا اے لڑکا سن نہیں سکدا انہیں آکھیا جی بالکل میرے علم اندر میں آکھیا اے دسو ساڈی بہن جڑی ساڈی دھی رانی او دے بھی علم اندر ہے کہ نہیں ہے انہیں آکھیا جی بالکل ہے میں کہا میں اونوں پوچھنا چاہنا مینوں تے کول جناب والا سوال جواب کرن دی اجازت دیو نا مینوں لے گئے میں جاندے اس بہن نوں پوچھیا میں کہ بہن اے گل دسنا کیا تیرے علم اندر ہے کہ تیرا ہون والا خاوند جڑا ہے نہ بول سکدا ہے تے نہ سن سکدا ہے اینی گل کرن دی دیر اس لڑکی دی سسکیاں دی آواز آن لگ پئی ہے رون لگ پئی ہے اللہ اکبر روندیاں روندیاں کہن لگی مولوی صاحب ہاں جی میرے علم اندر ہے میں کہا تیرے تے کوئی زبردستیاں نے اسا کہا نہیں جی نہیں کوئی زبردستی کوئی نہیں میں کہا معاملہ کی ہے اللہ اکبر تم بڑی لکھی بچی ہے او جناب والا نہ بول سکتا ہے نہ سن سکتا ہے تے روکیاں دیا مولوی جی نہ میں اونوں اے وینیاں پئی کے گونگا ہے نہ میں او دی زبان وینیاں پئی نہ او دا سننا بولنا وینیاں پئی مینوں اس چیز نال مطلب بھی کوئی نہیں میں تے اپنے بابا دی عزت نو وینیاں پئی میں اپنے بابا دی لاج رکھنیاں پئی ہتھیاں رانیاں ماں باپ دی خاطر اپنی عزتاں وی داؤ تے لا جاندیاں نے اللہ اکبر غور کریا تے محبت نال امتحان ہوندے اے دکھ ہوندے میرے پیغمبر فرماندے نے فرمایا جڑا بندہ انج کر کے صبر کر جاندا ہے بیٹیاں نال پیار کر جاندا ہے محبت کر جاندا ہے قیامت دا دن ہوے گا اللہ پاک اس بندے نو جنت بھی دے گا جنت دے اندر میں محمد دا ساتھ بھی عطا کرے گا ہولی کہو سبحان اللہ باہر نہ آواز ٹر جائے کری پھر آکھو انج جاپے جی میں جلسہ ہون شروع ہویا سجی بانٹ چوکے کہو سبحان اللہ جیڑا بیٹی نال پیار کردہ ہے محبت کردہ ہے دکھ آوے تے صبر کردہ ہے تے تھی رانی نو حق دیندہ ہے کی دیندہ ہے بولو حق دیندہ ہے حضور فرماندے نے اس بندے نو اللہ جنت بھی دے گا جنت چے میں محمد دا ساتھ بھی دے گا تے ساتھ کیویں حضور نے اشارہ کیتا ہے فرمایا وہ بندہ انج میرے نال ہوئے گا جویں اللہ نے 2 انگلاں اکٹھیاں بنا چھڑیاں نے انج نو حضور دا ساتھ ملے گا جڑا بیٹیاں نال پیار کردا ہے اللہ اکبر توجہ کرنا گل مکاویے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پراؤنیاں ہوندیاں نے نہ شکوا کرل تقدیراں دا بڑا ماننا نو ویراں دا بڑا ماننا نو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پراؤنیاں ہوندیاں نے ماں نال وفاواں کر دیا نے بابا
دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جد ڈولی چڑھ جاندیاں نے بیڑا سنجا کر جاندیاں نے بیڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء بیٹیاں کون دیندا ہے؟ سارے بولو پتر کون دیندا ہے؟ اولاد کون دیندا ہے؟ اچھی بولو کون دیندا ہے؟ اللہ پاک دیندا ہے تے بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے تے بیٹیاں نال کی کرنا ہے؟ پیار کرنا ہے تے جڑا پیار کردا ہے اللہ پاک او دے تے جہنم دی اگ نو پہلا انعام دوسرا اللہ پاک انہوں جنت دا حقدار بناندا ہے تیسرا انعام رب انہوں جنت بھی دیندا ہے تے جنت تے اپنے محبوب دا ساتھ تے گوان بھی دیندا ہے بات یاد رکھیا جے اللہ پاک سانو سب نو عمل دی توفیق دے بیٹی دا حق نہیں کھانا بیٹی دا حق نہیں کھانا بہنا دے حق تے ڈاکا نہیں مارنا چور نہیں بننا بہنا دے حق دا بیٹی دے حق دا حق دینا ہے محبت کر کے دینا ہے خوش دلی نال دینا ہے خندہ پہانی نال دینا ہے اللہ پاک دا حکم سمجھ کے دینا ہے اللہ پاک پھر ویک تینو دنیا آخرت چکی میں رنگ لاندا ہے اللہ پاک عمل دی توفیق دے کمی پیشی مالک در گزر کرے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین